نحمدک یا اللہ اللہم یا مجیب کل سائل الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ ایک بار مل کے درود پاک باواز بلند پڑھیے۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا تاج کل المرسلین وعلا آلکہ و صحابکہ یا سیدی یا خطیب الانبیاء والمرسلین۔ گرامی قدر حضرات، چند منٹ دی حاضری ہے اور بلا تمہید میں اپنی گفتگو نو شروع کر رہا ہوں، اور امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان دے متعلق اور آپ دی سرکار دے نال الفت محبت اور پیار، اور نبی پاک علیہ السلام دا اپنے نواسے دے نال پیار دا انداز، کس طرح سرکار نے اپنے نواسے نال پیار فرمایا۔ گرامی قدر حضرات، ایک گل تمہیدی یاد رکھو، جس بندے نے خدا تک پہنچنا ہوئے، خدا تک جڑا بندہ جانا چاہے، خدا تک رسائی حاصل کرنا چاہے، وہ بندہ درے رسول تو بغیر حاصل نہیں کر سکتا۔ کوئی بندہ نبی پاک علیہ السلام چھڑ کے خدا دا محبوب بننا چاہے، کوئی بندہ خدا دا محبوب نہیں بن سکتا۔ خدا نے کائنات بنان تو پہلے رب تعالیٰ نے چاہت فرمائی، اور چاہت خدا تعالیٰ نے کائنات تو پہلے، آسمانہ تو پہلے، زمینہ تو پہلے، ملائکہ تو پہلے، کل مخلوقات تو پہلے رب نے جس شے دی، جس ذات دی، جس ہستی دی رب نے چاہت فرمائی، او آمنہ دا لال محمد عربی ہے۔ کوئی بندہ خدا دی چاہت نہیں چھڑ کے خدا تک نہیں پہنچ سکتا۔ خدا تک کوئی پہنچے گا جڑا محبوب مصطفیٰ دا دامن تھامے گا۔ اور گرامی قدر حضرات یاد رکھو، کوئی بندہ نبی پاک تک نہیں پہنچ سکتا، نبی پاک دے در تک اوزا ہی پہنچے گا جدو دامن حسین نو تھامے گا۔ کیوں؟ سرکار محبوب نے خدا دے، اور حسین محبوب نے محبوب خدا دے۔ حسین تو بغیر خدا دے محبوب تک رسائی نہیں، اور رسول تو بغیر خدا تک رسائی نہیں۔ خدا تک پہنچے گا وہی جڑا محب حسین بھی ہوئے گا، محب مصطفیٰ بھی ہوئے گا، پھر وہ بندہ محبوب خدا بھی بن جاوے گا۔ گرامی قدر حضرات، امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے امام حسن و حسین نے فرمایا من احبہما احببتہ، فرمایا جڑا حسن و حسین نال پیار کرے گا، اقل اسلام نے فرمایا میں انہوں محبوب بنا لاواں گا، میں او نال پیار کراں گا۔ اقل اسلام نے فرمایا من احبہما احببتہ، جڑا حسنین نال پیار کرے گا میں او نال پیار کراں گا۔ مدینہ کی گلی کے اندر امام الانبیاء جا رہے نے، نال اصحاب رسول نے بچے کھیل رہے نے، امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے آپ اصحاب رسول تو کے نکل کے بچے نو کھیل جو ہے، بچے نے بچو ایک بچے نو اٹھایا، امام الانبیاء نے پیشانی تے بوسہ کیتا، اقل اسلام نے اپنی گودی وچ بٹھایا۔ اصحاب رسول نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے سارے کھیل دے بچے نے بچو ایک بچے نال تسی شفقت کی تھی، ایک بچے نال پیار کیتا، پیشانی نو بوسہ دیتا، اٹھا کے گود وچ بٹھایا۔ یا رسول اللہ شفقت دی وجہ امام الانبیاء نے کی فرمایا؟ اقل اسلام نے فرمایا میرے صحابہ ایک دن میں دیکھیا اے بچہ میرے حسین نال کھیلنا پیا سی، میرے حسین نال کھیلنا پیا سی، میرا حسین اگے سی، میرے حسین دے پیچھے سی، میرے حسین دے قدمہ دے نال لگن علی خاک نو اے چک کے اپنی اکھاں نال لا رہا سی، اے دی عذاب میں پسند آئی، اس وجہ نال میں دے نال پیار کر رہا۔ اور آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ یاد رکھو میں محمد عربی وعدہ کر رہا، کل قیامت دے دن اس بچے دی حسین دے نال محبت دی وجہ نال میں دی بھی شفاعت کرا گا، دے والدین دی بھی شفاعت کرا گا۔
سارا جواب دے، ہاتھ چوک کے جواب دو یار. اس واسطے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام نے فرمایا من احبنی فلیحب ہذین. آقا علیہ السلام نے فرمایا جڑا میرے نال محبت کا دعویٰ کرے اس بندے تے واجب ہے میرے حسنین نال محبت کرے. حسنین دی محبت تو بغیر نبی پاک دی محبت نہیں لبھدی، اور نبی پاک دی محبت تو بغیر خدا تک بندہ نہیں پہنچدا. گرامی قدر حضرات، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں خرج الینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہذا علی عاتقہ یلسم هذا مرة حتی انتہا الینا. حضرت ابو ہریرہ کہتے ہیں نبی پاک اپنے حجرے تو نکلے، آپ دے سجے کندھے تے امام حسن بیٹھے نے، بائیں کندھے تے حضرت امام حسین نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام گھروں نکلے، آپ نے کندھے تے اپنے نواسے نو بٹھایا. امام الانبیاء کبھی اپنے نواسے حضرت امام حسن نو بوسے کر دینے، کبھی حضرت امام حسین نو بوسے کر دینے. کہنے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اصحاب رسول دی مجلس چاہے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے، سوال کرنے والے نے سوال کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انک لتحبہما، یا رسول اللہ یقیناً تسی اپنے نواسے نال بڑا پیار کر دو. آقا علیہ السلام نے فرمایا ہاں. نبی پاک علیہ السلام نے مسجد نبوی کے اندر اصحاب رسول نے مجلس آقا علیہ السلام نے ہاتھ چکے دعا دیتی. آپ نے فرمایا اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. اے اللہ میں حسنین نال پیار کرنا، اے اللہ جڑا حسنین نال پیار کرو خدا ہو دے نال تو پیار کر. آقا علیہ السلام نے اس بندے نو ایک بشارت دیتی جڑا حسین پاک دا ذکر کردا ہوئے، جڑا سینے دے اندر حسین پاک دی محبت ہوئے. امام الانبیاء نے فرمایا حسین پاک دا محب او خالی نہیں جاوے گا، میں محمد دے نال پیار کراں گا اور محمد دا رب بھی دے نال پیار کرے گا. حضرت ابو ہریرہ کہندے نے امام حسن و حسین انہاں دا مقام مرتبہ اتنا بلند و بالا کہ انہاں دے کان وچ اذان نبی پاک نے پڑھی اور انہاں نو گھٹی نبی پاک نے دیتی، اور انہاں دے نام زمینی نام نہیں. آقا علیہ السلام نے فرمایا الحسن والحسین اسمان من اسماء اہل الجنہ. آقا علیہ السلام نے فرمایا میرے نواسے دے نام حسن و حسین اے جنتی نام نے، اے دنیا دے نام نہیں. آقا علیہ السلام نے جدو فرمایا، اور یاد رکھو اے جنت وچ بھی کسی دا نام نہیں سی. حضرت مفضل کہتے ہیں ان اللہ تعالی حجب اسم الحسن والحسین حتی سما بہما النبی ابن الحسن والحسین. آقا علیہ السلام دے صحابی غلام کہندے نے اللہ تعالی نے حضرت امام حسن دے نام نو امام حسین دے نام نو رب تعالی نے پردے وچ لکا کے رکھیا سی، پردے وچ لکا کے رکھیا سی. اور نبی پاک علیہ السلام دے جب نواسے پیدا ہوئے حتی سما بہما النبی ابن الحسن والحسین، جب امام حسن و حسین کی ولادت ہوئی اس وقت اللہ نے پردے حجابات دور کر کے نامہ نو ظاہر فرمایا. اور گرامی قدر حضرات امام حسین دی شان ہے نبی پاک علیہ السلام دی زبان چوستے نے. ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے آقا علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے، امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا این لکان، چھوٹا بچہ کتے؟ این لکان، چھوٹا بچہ. حضرت امام حسین چھوٹے سن. آقا علیہ السلام نے جب فرمایا فجال حسین وہو یمشی، حضرت امام حسین چل دے آئے. اصحاب رسول دی مجلس دے وچوں مجلس چیر دے ہوئے آقا علیہ السلام دی گود چاہ کے بیٹھ گئے. حتی سکت فی حجرہ صلی اللہ علیہ وسلم فجعل اصابعہ فی لحیۃ رسول اللہ. امام حسین نے اپنیاں انگلیاں امام الانبیاء دی داڑھی وچ داخل فرمائیاں. نبی پاک علیہ السلام دی داڑھی مبارک نال کھیل دے رہے. گرامی قدر حضرات
امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنے نواسے نال شفقت پیار کتنا کیتا. حضرت ابو ہریرہ کہتے ہیں ففتح رسول اللہ صلی اللہ علیہ وسلم فمل حسینی حتی ادخل فاہ فیہ. آقا علیہ الصلوۃ والسلام نے امام حسین اپنے نواسے دا منہ کھولیا اور نبی پاک نے اپنی زبان امام حسین دے منہ وچ داخل فرمائی. امام حسین نو اپنی زبان چوسائی محبت انداز. کبھی امام حسین نبی پاک دی زبان چوستے نے, کبھی امام حسین دی نبی پاک زبان چوستے نے. حضرت ابو ہریرہ ہی راوی نے فرماتے نے رأیت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یمتص الواب الحسینی کما یمتص الرجل والتعمیرات. کہنے لے خدا دی قسم میں نبی پاک نو ویکھیا آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا منہ کھول کے امام حسین دی زبان نو اپنے منہ وچ لیا اور سرکار اپنے نواسے دی زبان نو انج چوس دے سن جویں بندہ کھجور چوسدا ہے. اے نبی پاک علیہ السلام دی امام حسین دے نال محبت ہے. آقا علیہ الصلوۃ والسلام دا امام حسین دے نال پیار ہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا ایھا الناس, اے لوگو, یہ صرف مسلمان مومن کلمہ گو نہیں, یہ خالص مومن بھی سن, منافق بھی سن, بیگانے بھی سن, اپنے بھی سن. سارے نو سرکار نے فرمایا یا ایھا الناس, اے لوگو, الا انبئکم بخیر الناس جدا وجدة وعما كعمة وخالا كخالة وابا وأما. آقا علیہ السلام نے فرمایا لوگو تانوں میں او دو نہ دسا جنہ دے نانے ورگا کسے دا نانا کوئی نہیں, جنہ دی نانی ورگی کسے دی, جنہ دی پھپھی ورگی کسے دی پھپھی کوئی نہیں, جنہ دے چاچے ورگا کسے دا چاچا کوئی نہیں, اور جنہ دے خالہ اور مامو ورگے کسی دی خالہ مامو کوئی نہیں. آقا علیہ السلام نے اعلان فرمان تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا ہم الحسن والحسین. آقا علیہ السلام نے فرمایا جنہ دے نانے نانی دا مقابلہ کوئی نہیں. کائنات دے سارے انسانات افضل و اعلیٰ نانا نانی رکھ دے نے, اور کائنات دے سارے انسانات اعلیٰ و افضل والدین رکھ دے نے, چاچے پھپھیاں رکھ دے نے, خالہ مامو رکھ دے نے. آقا علیہ السلام نے فرمایا حسن و حسین نے او حسن. آقا علیہ السلام نے پھر خود فرمایا, نبی پاک نے فرمایا جدہما رسول اللہ, جدہما حسنین دے نانا قائد الانبیاء, امام الانبیاء, خطیب الانبیاء, جانے کائنات, جانے انس و جان. گرامی قدر حضرات, امام الانبیاء نے فرمایا حسنین دا نانا اللہ دا رسول ہے, نبیوں دا امام ہے, تمام کائنات دا قائد ہے, باعث تخلیق کائنات ہے. آقا علیہ السلام نے فرمایا جدتہما خدیجہ بنت خویلد, انہاں دی نانی خدیجہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا. آقا علیہ السلام نے فرمایا امہما فاطمہ بنت رسول اللہ, انہاں دی والدہ فاطمہ بنت رسول, جنہاں دے بارے مفتی صاحب فرما رہے سن, علامہ اقبال نے آکھیا رشتہ عین حق زنجیر پاس پاس فرمانے جناب مصطفیٰ است, ورنہ گرد تربتست گردید می پر خاکیوں سجدہ بر خاکیوں پاشید می. کہتے ہیں میرے پیریں شریعت دیا بیڑیاں نے نبی پاک علیہ السلام دے فرمان دا پاس ہے, وگرنہ خدا دی قسم اگر سرکار دا فرمان دا پاس نہ ہوندا, شریعت دیا بیڑیاں میرے پیریں سے نہ ہوندیاں, میں اس خاک نو سجدہ کردا جتھے حسنین دی اماں فاطمہ بنت رسول آرام کر رہی. فرمایا انہاں دی والدہ فاطمہ بنت رسول نے, اور انہاں دے باپ علی بن ابی, اور انہاں دی پھپھی ام ہانی بنت ابی طالب, اور انہاں دے چاچا جعفر طیار
اور انہاں دے مامو ابراہیم قاسم اور انہاں دی خالہ زینب رقیہ ام کلثوم. اگے سرکار نے کی فرمایا؟ آقا علیہ السلام نے فرمایا جدہما فی الجنہ امہما فی الجنہ امبتہما فی الجنہ خالہما فی الجنہ خالتہما فی الجنہ ابوہما فی الجنہ امہما فی الجنہ الحسن والحسین فی الجنہ. آقا علیہ السلام نے فرمایا رسول اللہ انہاں دے نانا بھی جنتی نہیں جنت والے مالک صرف جنتا نہیں جتوں تک خدا دی خدائی ہے جو خدا دی مخلوق ہے جو خدا دی مملوک ہے ہر شے دا مالک اور نائب خدا نے اپنے حبیب نو بنایا. گرامی قدر حضرات نبی پاک نے فرمایا انہاں دی والدہ بھی جنت اور انہاں دے باپ بھی جنت وچ انہاں دے پھپھیاں خالہ بھی جنت وچ اور نبی پاک نے فرمایا حسن و حسین بھی صرف جنت وچ نہیں جنت دے جواناں دے سردار الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. حسن و حسین جنتی جوانوں کے سردار اے حسنین اہل بیت اطہار انہاں دے نال پیار کرن والا او بھی پیچھے نہیں رہندا. علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث سنا دینے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اولا من يدخل الجنۃ انا وفاطمہ والحسن والحسین. آقا علیہ السلام نے فرمایا سب تو پہلے جنت وچ میں جاواں گا میرے نال فاطمہ ہون گیاں نال میرے حسنین ہون گے نال میرے حضرت علی مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ. آپ کہنے نے میں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فمحبونا اسی ساری آل بیت جنت چلے گئے ساری آل بیت جنت چلے گئے فمحبونا ساڈے محب ساڈے نال پیار کرن والے ساڈے ذکر کرن والے ساڈے ذکر دی محافل سجان والے سانجا سب کچھ ساڈی خاطر ساڈے نامہ تے ساڈی عزت و ناموس واسطے ساڈے دین واسطے اپنی جاناں مال قربان کرن والے ساڈے محب وہ کتھے ہون گے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فمن ورائکم فی الجنہ. آقا علیہ السلام نے فرمایا علی اگے اگے اہل بیت ہوے گی پیچھے پیچھے اہل بیت دے نال پیار کرن والے ہون گے. اس وجہ نال علی مسند فردوس دے اندر کنز الامال دے اندر حدیث شریف موجود ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابن عباس سے راوی نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا شجرۃ فی الجنہ میں جنتی درخت ہاں. ٹائم ہو گیا میرا جی. انا شجرۃ فی الجنہ نبی پاک نے فرمایا میں جنتی درخت ہاں. وفاطمہ حملھا حضرت سیدہ فاطمہ اس جنتی درخت دیا شاخاں نے. وعلی لقاؤھا حضرت علی مرتضی اس درخت دا شگوفہ نے. والحسن والحسین ثمرتھا امام حسن امام حسین اس درخت دا پھل نے. آقا علیہ السلام نے فرمایا فمحبونا ورقھا. آقا علیہ السلام نے فرمایا ساڈے نال پیار کرن والا اس جنتی درخت دے پتے نے. آقا علیہ السلام نے فرمایا فی الجنت حقا حقا. آقا علیہ السلام نے فرمایا سارے جنتی نے درخت بھی جنتی درخت دی شاخہ بھی جنتی شگوفہ بھی جنتی پھل بھی جنتی درخت دے پتے بھی جنتی. نہیں سمجھ آئی تیز سمجھو. آقا علیہ السلام نے فرمایا میں بھی جنت چھوڑاں گا فاطمہ بنت رسول بھی جنت چھوڑ گیا علی مرتضی بھی جنت چھوڑ گے حسن و حسین بھی جنت چھوڑ گے. اور آقا علیہ السلام نے فرمایا ساڈے محب ساڈے نال پیار کرن والے بھی جنت چھوڑ گے. اور یاد رکھے جے صرف محب اہل بیت نہیں نال محب اصحاب بھی ہونا پائے گا کیونکہ جنہاں نے جنت دی ضمانت دیتی کہ محبت اہل بیت ہوے گی تو جنت دی اسی تانوں لے کے جاواں گے تہاڈی شفاعت کران گے. حضرت امام زین العابدین نے امام زین العابدین نے
اے اس گھرانے دا ہی فرد ہے جڑے جنت دے وارث نے، جڑے جنتا تقسیم کردے نے، جڑے لوکاں نو جنتا دیندے نے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے کول وہ بندہ آیا جڑا صدیق اکبر دے بارے بکواس کردا سی، آپ دے کول آ کے کہنے لگا اخبرنی عن ابی بکر، میں نے ابو بکر دے بارے دسو۔ آپ نے فرمایا تسالو عن صدیق، صدیق دے بارے پوچھنا ہے۔ کہنے لگا تسی بھی صدیق کہندے ہو، ابو بکر نو تسی بھی۔ حضرت امام حسین دے صاحبزادے امام زین العابدین جڑے امام علی اوسط رضی اللہ تعالیٰ عنہ، آپ میدان کربلا دے اندر موجود سن، شام دے اندر دربار یزید وچ آپ اتھے موجود سن۔ اور گرامی قدر حضرات، اس کمینے دے وہ جڑا دربار سی اتھے جدو کسے نے حضرت سیدہ زینب نال بدتمیزی کرن دی کوشش کی تھی، یہودی عیسائی نبی پاک دے گھرانے دی عزت واسطے پہرا دیتا، انہیں بولیا۔ گرامی قدر حضرات، امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے کول جدو نے سوال کیتا، آپ نے فرمایا سکلت کا امو کا، تیری ماں تینو روئے، تو صدیق دے بارے بغض رکھنا ہے، صدیق دے بارے تیرا نظریہ نہیں صحیح، صدیق دے بارے تیرے اندر بغض ہے، نفرت ہے۔ حضرت امام زین العابدین نے فرمایا، آپ نے فرمایا میں صدیق نہیں کہندا، صدیق انہوں نے آکھیا بل ہوا خیر منی ہوا رسول اللہ، آپ نے فرمایا انہوں صدیق رب نے بھی آکھیا، رب نے رسول نے بھی آکھیا۔ اور آپ نے اس شخص نے کی فرمایا، آپ نے فرمایا اذهب، جا چلا جا، احبا ابا بکر و عمر ما کان من امر ففیعلو کی، فرمایا جا زین العابدین دا تیرے نال وعدہ ہے، نواسہ رسول دا وعدہ ہے، جا ابو بکر نال پیار کریں، امام حضرت عمر پاک نال پیار کریں، انہاں دوواں نال، خلیفہ اول خلیفہ ثانی امیر المومنین صدیق اکبر نال پیار کریں، عمر پاک نال پیار کریں، جا قیامت والے دن فما کان من امر ففیعلو کی، قیامت والے دن کسے مقام تے پل سرات تے حوض کوثر تے حساب دے وقت اگر تو پھنس جاوے گا، زین العابدین دا وعدہ ہے تیری شفاعت کرے گا، رب دی جنت چ لے کے جاوے گا۔ یا حسن یا حسین، گرامی قدر حضرات، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حسنین نال پیار کتنا کردے سن۔ مفتی صاحب نے حدیث بیان کی تھی، نبی پاک دی حدیث بھی ہے، علی مرتضی شیر خدا خود کہندے نے اشبہ برسول اللہ الحسن ما بین صدری الراس، حضرت امام حسن سینہ تو لے کے سر دے والا تک نبی پاک دے مشابہ سن۔ دوسری روایت دے الفاظ اس طرح نے، حضرت علی مرتضی خود راوی نے، آپ فرما دے سن من سرہ ان ینظر الى اشبہ الناس برسول اللہ ما بین اللقبۃ الى الراس فلینظر الى الحسن بن علی، آپ نے فرمایا جیڑا بندہ رسول اللہ نو سینے تو لے کے سر دے والا تک ویکھنا چاہے، میرے بیٹے حسن نو آ کے ویکھ لوے۔ اور آپ نے فرمایا من سرہ ان ینظر الى اشبہ الناس برسول اللہ ما بین الرکبۃ الی رکبتہ، جڑا بندہ چاہے رسول اللہ دے ظاہری جسم نو ویکھاں، لونن و خلقن، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ظاہری رنگت نو ویکھاں، ظاہری صورت نو ویکھاں، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی سیرت نو ویکھاں۔ اور حضرت علی مرتضی خود راوی نے فرما دے فلینظر الی الحسین بن علی، او آ کے میرے حسین نو ویکھ لوے۔ اور گرامی قدر حضرات، حضرت صدیق اکبر نو اصحاب رسول نو پتہ سی شبیہ مصطفیٰ نبی پاک دے نواسے نے، شبیہ مصطفیٰ سرکار دی ظاہری شکل و صورت اور باطنی کمالات رکھنے والے نبی پاک دے نواسے حسن و حسین نے۔ حضرت صدیق اکبر خلیفہ بنے ہوئے سن، نبی پاک دے وصال تو بعد آپ ایک دن نکلے صبح دا وقت، دوڑ دو امام حسن نو تلاش کر رہے ہیں، ایک گلی دے اندر تنگ گلی امام حسن جا رہے ہیں، امیر المومنین صدیق اکبر نے آواز ماری، امام حسن نے آواز دیتی،
امام حسن رکے، امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ کہنے لگے یا امیر المومنین، اے امیر المومنین، اے نبی پاک دے خلیفہ مینو حکم کر دے تواڈے کولوں حاضر ہو جاندا، جو تواڈا حکم ہوندا تعمیل ہوندی۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا نہیں نہیں نہیں، نواسہ رسول ساری رات دیدار مصطفیٰ واسطے تڑپدا رہا، ساری رات تمنا سی سرکار دا دیدار ہو جائے، ساری رات کروٹا بدلدا رہا، ساری رات ایسے تڑپ وچ گزر گئی، دیدار مصطفیٰ نہیں ہویا۔ صبح ہوئی میں آکھیا خواب وچ دیدار ہویا نہیں، ہووے نہیں تے جاگ دیا حسن مصطفیٰ دا چہرہ دے کے دیدار مصطفیٰ کر لواں۔ اے صدیق اکبر سمجھے ندی حسنین دے نال محبت سی، اور حسنین نبی پاک علیہ الصلوۃ والسلام دے شبیہ سن۔ گرامی قدر حضرات، اہل بیت دے نال پیار کرو، اصحاب رسول دے نال بھی پیار کرو۔ لکل اساس لکل شیء اساس واساس الاسلام حب اہل بیتی و حب اصحابی۔ آقا علیہ السلام نے فرمایا ہر شے دی بنیاد ہوندی ہے، ہر شے دی بنیاد ہے۔ نبی پاک نے فرمایا اسلام دی بھی بنیاد ہے، اساس الاسلام، اساس الاسلام حب اہل بیتی و حب اصحابی۔ آقا علیہ السلام نے دو چیزاں کا ذکر فرمایا، فرمایا اسلام دی بنیاد میرے اصحاب سے بھی محبت ہے اور میری اہل بیت دی بھی محبت ہے۔ اصحاب رسول اللہ مقام و مرتبہ بڑا ہے۔ نبی پاک نے فرمایا اصحاب رسول دی ایک لمحے دی سرکار دی بارگاہ دی مجلس، ایک لمحہ سرکار دی بارگاہ چ جڑا صحابی بیٹھا، نبی پاک نے فرمایا تہاڈی زندگی بھر دی عبادت نالوں لمحہ افضل ہے۔ مسند احمد، مسند فضائل صحابہ دے اندر امام احمد بن حنبل نے نقل فرمائیے۔ گرامی قدر حضرات، اللہ رب العزت سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی محبت اور اصحاب رسول دا ادب عطا فرمائے۔ اہل بیت دی محبت اور اہل بیت دا جڑا دامن ہے رب تعالیٰ سانو دنیا دے اندر بھی تھامن دی توفیق دے وے، اور اسے محبت اور دامن اصحاب دامن اہل بیت دے صدقے رب تعالیٰ ساڈی آخرت وچ بھی نجات فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔